السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر عمیر جوئیہ پیر۔ دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ امید کرنا سارے بھائی ٹھیک ہون گے۔ میں اوتھے کھلوتا تیار، کیونکہ اسی جانا سی منشن آباد فوتگی تے۔ خیر، اینی دیر دے وچ اسی کاہلا نال موٹر سائیکل تے چڑھے تے خیر، اسی جی پہنچنا سی ابو جی دی فیکٹری۔ ابو جی دی فیکٹری وچوں چکنا سی ہیلمٹ وغیرہ، کیونکہ اج کل سختیاں وی کافی ہن۔ ہیلمٹ وغیرہ اٹھا تے اسی کاہلا نال اگے نکل پئے، آف کیمرہ اسی ہیلمٹ چک لیا۔ خیر جی، کیمرہ کیتا بند تے اینی دیر دے وچ اسی پہنچ گئے بہاول نگر چھاؤنی توں اگلی سائیڈ تے ہے جہاز گراؤنڈ۔ اسی اوتھے پہنچ گئے کیونکہ اوتھے ایئر ایمبولینس وغیرہ لہہ رہی سی تے اوہدی وجہ نال روڈ بلاک کیتا ہویا سی تے اسی وی اوتھے رک گئے۔ فیر جہاز دا انتظار ہو رہیا سی، ایئر ایمبولینس دا۔ خیر جی، گرمی وی کافی زیادہ سی، لیکن اسی فیر وی اوتھے رکے رہے جھٹ، روڈ بلاک سی۔ خیر جی، ہر بندے دی نگاہ گئی سی، جہاز کدھروں لہنا اے، کدھروں جانا اے۔ جی اینی دیر وچ ویکھیا تے جہاز وی اتر پیا، او آ رہیا تہاڈے سامنے۔ عوام آسے پاسے ویکھ رہی سی غور دے نال کہ کدھروں ایئر ایمبولینس آنی اے۔ اینی دیر وچ ایئر ایمبولینس اتر تے مریض چکن واسطے رک گئی۔ خیر، ایمبولینس رک رہی سی تے میں اج وائس ریکارڈ اتے اس وجہ نال کر رہیا کیونکہ آواز دا اتے شور آندا سی کافی زیادہ تے لیکن اوہ میری آواز خراب ہو گئی سی، میں فیر وائس اتے ہور ایڈ کر رہیا۔ خیر جی، پہلے لہون دا انتظار سی، ہن اڈن دا انتظار سی۔ اوہ مریض پا رہی سی وچ۔ اونی دیر ہر بندہ انتظار کر رہیا سی کہ کس لے ایئر ایمبولینس اڈنی اے۔ ایہہ تے میں تے میرا ابو جی وی کھلو تے انتظار کر رہیا سی کہ اسی وی اڈدی ویکھ ہی لئیے، کیونکہ جیہڑی فوتگی تے اسی جانا سی، جنازے تاں ہو گیا سی کافی لیٹ پہلے ہی۔ اینی دیر دے وچ ایئر ایمبولینس اڈ پئی اے، نہیں سوری، اڈن واسطے جا رہی اے۔ ایئر ایمبولینس دی کافی زیادہ سپیڈ سی۔ لو جی، اینی دیر دے وچ اوہ اڈ وی گئی اے۔ اتوں ہوا وی کافی تیز سی، لیکن فیر وی بھائی پائلٹاں دی ہمت اے جیہڑے اینی ہوا دے وچ وی اڈا ہی لیندے نیں۔ باقی جناب، اسی حکومت دا بہت شکر گزار ہاں جنہاں بہاول نگر والیاں نوں ایئر ایمبولینس سانوں دتی اے۔ خیر جی، اسی اینی دیر دے وچ اگے ٹر پئے۔ اسی آف کیمرہ پندھ نبیڑا تے اسی پہنچ گئے جی فوتگی والی جگہ۔ خیر جی، تسی اینی دیر ویکھ رہے ہونو کہ میں ہٹ کے موٹر سائیکل تے دوبارہ چڑھ گیا، میں تے میرا ابو جی، تے اسی ٹر پئے واپسی، کیونکہ تہانوں وکھا رہے ہاں اسی ڈھکویں ڈھکویں سین، شارٹ ولاگ۔ باقی خیر جی، آف کیمرہ اسی سفر کر تے اسی پہنچ چکے ہاں گھر۔ اگر ساڈا ولاگ اچھا لگا ہو، چینل ضرور سبسکرائب کرنا۔ باقی جی اللہ حافظ، ہن ملاں گے اگلے ولاگ چ۔